چوہدری محسن فاروق صاحب، فصیح صاحب دا حکم، تقدیر خدا تن غرق کرے، نیان روائے شائقین۔ محسن دنیا توں ٹر گیا ہے، ہر سجن دی اکھ غمگین ہے۔ سانوں وی اوہدیاں ٹھوڈیاں سجن نہ لگسی، ہر دل دی آہ تسکین ہے۔ اللہ محسن جنت نصیب کرے، آمین، آمین، آمین۔ ساوے کھوہ دانے، عمر دراز ہووی، رٹھا ودا تاں او جانے۔ ایہہ اگے ہور حساب آ، ہن سنبھل کے پیر رکھیسی۔ ہن جتنی قدر جناب کریسن، تہاڈی اتنی قدر کریسی۔ اگے سہ توں ڈھائی یاسین نوں لائیاں، پر ہن ایہہ کھیڈ پرتیسی۔ ایڈی چپ دی مار جناب نوں دیساں، تہانوں سنج کائنات دسی۔ اور میاں احمد رضا، او بختاں دے ویلے دا بھائیوال میرا، غریبی دے وچ بے وفائی کیتی وینا ایں۔ میرے سر توں بھرم دی پگڑی لہا کے مخالف توں ساری خدائی کیتی وینا ایں۔ اور مینوں اپنے اجڑن دا افسوس کوئی نہیں، تیری بے ضمیری دا ارمان راہسی۔ میتھوں لڑ چھڑاون فخر کوئی نہ سمجھیں، اصل وچ توں اپنی لہائی کیتی وینا۔ اور گجر صاحب، اللہ دتے نی مکھن نصیباں دے، غرضاں دی چوپڑ چنج بہو۔ وسو رب مشتاق نصیب کرے، چلو سونپ اسانوں سنج بہو۔ گجر صاحب، تین ہٹن تے نہ مجبور کریندا، جیویں سوکھا ہوویں انج بہو۔ سمندری آلیا، ساڈی وطن تے روندیاں نبھ ویسی، توں شاہی پردیس دی کونج بہو۔ اب تہانوں شیشہ ہے اپنیاں کیتیاں دا، اکا ظلم دی حد ٹپ گئے ہو۔ ساڈی بقیہ عمر تے کافی ہن احسان جیہڑے تھپ گئے ہو۔ چنگا ہویا ہے آپ رسائیاں دے ہتھی سب دفتر ٹھپ گئے ہو۔ بھاویں ملک دے صدر وی بنسو ظل، ساڈے کان تاں مر کھپ گئے ہو۔ رٹھے ہوئے سجن دی کنڈ پئی سندی، جداں ہا تاں سجن صفا ہا۔ اس رٹھے ہوئے سجن دی کنڈ پئی سندی، جداں ہا تاں سجن صفا ہا۔ ساڈے نالوں سنگت دے معاملے وچ مر ونجنا ڈھیر دا ناں ہا۔ اور مرزا صاحب، گل نکی نکی پنن دا عادی نہ، پروانہ دل دریا ہا۔ کدی ساڈے اعتبار دے بیڑے دا وڈا چست چالاک ملاح ہا۔ وقاص، چوہدری وقاص گوندل آ فرانس، بھاویں آپ غریب آ سریاں دا، میریاں مرضاں کان مسیحا۔ ہاں جی۔ میں نوکر تیریاں نسلاں دا، ایہہ پڑھدا نت تسبیح آ۔ فرانس آلیا، میرے دکھ توں سکھ قربان چا کرنے، دیندا اتنی میں ترجیح آ۔ ہائے۔ ہتھ وقت کھڑا کیا تاں وسے، بندہ واقعی گل صحیح آ۔ ہائے۔ تین پھر ٹراون نہیں پئی دیندی، ساڈے ادھر پون دی گجھ نوں۔ میں تاں ہاں حیران جو لگدا ہو کے ساڈے دل دیاں سکدا بجھ نوں۔ راجہ صاحب، ویلا کوئی نوں بھیڑے ہر نوں ہوندن، گیا توں کوئی وکھرا رجھ نوں۔ انج منہ متھے لگن توں رہ بیٹھا جویں درد دا لگدا ہی کجھ نوں۔